صحبت مجلس میرے شفیع دی بہتر نفل نمازوں، صحبت مجلس میرے شفیع دی بہتر نفل نمازوں، ہک ہک سخن شریف انہاں دا، ہک ہک سخن شریف انہاں دا محرم کردہ رازوں۔ میرا چشتی سونا، میرا چشتی سونا، میرا چشتی سونا، میرا چشتی سونا، او فیض کدے نہیں پا سکدا جو بیلی ہووے سب دا، او فیض کدے نہیں پا سکدا جو بیلی ہووے سب دا، حسن ایک دردہ ہو کے رہیے، حسن ایک دردہ ہو کے رہیے تے پھر سب کچھ لبدا۔ میرا چشتی سونا، میرا چشتی سونا، میرا چشتی سونا، میرا چشتی سونا۔ سبحان اللہ سبحان اللہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين۔ آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وسلم عليك يا سيدي يا حبيب الله۔ پڑھیا جی الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا سيد المرسلين، وعلى
آلک وصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین۔ ہر قسم دی حمد و ثنا اس پروردگار دی جو خالق مالک رازق ہے، ساری کائنات دا وحدہ لا شریک ہے، اس دا کوئی شریک نہیں، نہ ذات دے اندر نہ صفت دے اندر، وہ یکتا ہے، اس دا کوئی ہمسر نہیں۔ لا تعداد درود و سلام نبی مکرم نور مجسم شفیع دو عالم آقا نامدار مدنی تاجدار احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی پاک بارگاہ بے کس پناہ دے اندر پیش کرنے تو بعد عاجزانہ فریاد ہے حق تعالی جل شانہ دین حق نو سمجھنے، اس تے چلنے، بیان کرنے اور اس دے اتے ہی کامل شہادت والی موت نصیب فرماوے، خوف اپنے عذاب دا، لالچ اپنی رحمت دا عطا فرماوے، دنیا ہدایت والی، قبر حضور سرکار دی پہچان والی اور حشر سرکار دی شفاعت والا عطا فرماوے۔ کوٹ گلزار آج دی بابرکت محفل مستری محمد اصغر، مستری محمد احمد اور خصوصی تعاون علی حیدر ڈوگر صاحب، سرفراز احمد رحمانی صاحب، شاکن ڈوگر صاحب اور بودا ڈوگر صاحب، باقی دوست احباب اور امام مسجد کاری شبیر احمد چشتی صاحب، برادر مکرم جناب عادل احمد چشتی صاحب، باقی جنہ دوستان دا میں در میں سکھ نے قدمی اپنی محبت دا اظہار کیتا ہے، اللہ تعالی تمام دوستان دی محبت نو قبول فرما کے دنیا آخرت دی عزت اور کامیابی عطا فرمائے۔ علماء اہل سنت، عوام اہل سنت، تمام دوستانو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ دوسری مرتبہ تواڈے کول حاضری دا موقع نصیب ہویا ہے، جس عنوان دے اتے گفتگو کرنی ہے اس دا نام ہے ذکر اولیاء اور فکر اولیاء۔ اللہ تعالیٰ دے ولیاں دا ذکر تے جیڑی اونا دے کولوں سانو فکر نصیب ہوندی ہے او جناب دی خدمت وچ پیش کراں گا۔ اللہ تعالیٰ جل مجدہ الکریم صدقہ ساڈے سندر شریف دے بابے دا شرح صدر نال بیان کرنے دی توفیق عطا فرماوے۔ جان دے ہو تسی اوروں کا ہے پیام اور ہمارا پیام اور ہے، اس عشق درد مند کا طرز کلام اور ہے، طائر زیر دام کے نالے تو سن چکے ہو تم، اب یہ بھی سنو کہ نالہ طائر بان اور ہے۔ بغیر جانبداری تو، بغیر فرقہ واریت تو، بغیر خوف و خطر تو، بغیر لالچ تمہیں تو انشاءاللہ العزیز سچا تے کھرا تو رسول اللہ دا دین سنونا ہے۔ دوستو جیڑے اللہ دے ولی ہوں دینا، اے رب وحدہ لا شریک جل مجدہ الکریم دا نشان ہوں دینے،
پہلی گل تو یہ میری گل سنو، میرے مزاج تو وہ بیلی واقف نے جڑے بار بار میرا بیان سنے، باقی میرے مزاج تو واقف نہیں۔ ساڈا اپنا مزاج ہے، اساں اپنے مزاج دے مطابق بولنے ہیں نبی دا دین۔ جیڑی حق بیانی ہوندی ہے ظاہر ہے ادھے وچ تھوڑی جی کڑواہٹ بھی ہوندی ہے۔ حضور پاک دی حدیث پاک کے سرکار فرمایا حق ہمیشہ کوڑا ہوندا ہے، تے کڑواہٹ جیڑی ہوندی ہے نا ایک گلے تو تھلے اتر دی بڑی اوکھی ہے، اتر جاوے تو پھر ادھے نال علاج ہو جاندہ ہے۔ کئی جب تے لگن نہیں دیندے، انج کر کے نا جب دے نیڑے نہیں آن دیندے، اخے شربت بڑا کوڑا انہوں پرا کر، تے کئی انہوں سونگ تے پرا کر دیندے، تے کئی انجی ڈرا دیندے نے بھی نہ پیویں بڑا کوڑا ہی ادھے نیڑے نہ جاویں۔ الحمدللہ رب العالمین جل شانہ دے فضل و کرم نال جڑا ایک واری چکھ لیندا ہے تے حلق تو اتر جاندا ہے تے جلے پھر وہ اپنا اثر بھی کھاوندا ہے نا تے پھر اس کوڑے دی وجہ نال ٹوپی والے برقے بھی آ جاندے نے، اس کوڑے دی وجہ نال پھر گھراں چوں فلماں ڈرامے تے کنجر خانے بھی نکل جاندے نے، اس کوڑے دی وجہ نال پھر پوری یہودیت دی دشمنی بھی آ جاندی ہے، پھر اس کوڑے دی وجہ نال سنت رسول بھی چہرے تے آ جاندی ہے، سر دے اوتے رسول اللہ دی سنت ٹوپی شریف یا امامہ شریف بھی آ جاندا ہے، کیونکہ اسی خالی دعوے والا دین نہیں دیتا، آساں خالی دعوے والا دین نہیں دیتا، ساڈا درویش چشتی صاحب دے دردا گدا جلیں جو سکوٹر تو بی بی نو لے کے لنگدا ہے تے لوکی انج کر کے ہاتھ رکھ کے آندے نے، انج لگدا ہے جویں چشتی پیا جاندا ہے، انہوں دسن دی لوڑ کوئی نہیں ہوندی، نہ اگے بتی دے لکھاون دی لوڑ ہوندی ہے تے نہ بتی دے مگر لکھاون دی لوڑ ہوندی ہے، چشتی دوروں دس دیندا ہے بھی چشتی جاندا پیا ہے، خدا اپنا چہرہ بھی غیرت والا ہونا ہے تے مگروں بی بی بھی ٹوپی والے برقے والی بیٹھی ہونی ہے۔ یہ دا مطلب ہے کوڑا ضرور ہے چشتی، لیکن جلے چشتی دے تھوڑی جی کڑواہٹ اندر اتر جاندی ہے نا تے پھر او دے نال اے شوگر والے پھوڑے پھنسی ختم ہو جاندے نے، پھوڑے پھنسیاں ختم ہو جاندے نے، پھر بندہ اتوں ہور تے وچوں ہور نہیں رہندا، پھر اتوں بھی رسول دا نوکر بن جاندا ہے تے وچوں بھی نبی دا دردا گدا بن جاندا ہے۔ اچھا میں پہلوں عرض کر دیا اپنے بیلیاں نو، ایک گل میری ذہن چ رکھ لو، کسے دی محفل اسی کدی خراب کر دے نہیں تے اپنی ہون نہیں دیندے۔ اے ویکھو میں ہاتھ بنی بیٹھا، کسے دی محفل اسی کدی کسے دی خراب نہیں کیتی، اسے اپنے سنگیاں نو روک دے انہیں بھی میاں جدے نال تواڈے نظریات نہ مل دے انہوں دی محفل چ نہ گیا کرو، نہ کیا کرو دی محفل جو تو تسا سن کے برداشت نہیں کرنا تے پھر تو انہوں پریشانی بڑھنی ہے تے پھر تو بڑھنا ہے مسئلہ تے اشاں امت رسول فساد پانے نو حرام سمجھنے ہیں، ساڑھے بزرگاں نے امت دے فساد نو ختم کرنا آستے دین دیتا ہے، فساد پاؤن آستے توڑ پھوڑ تے قتل و غارت آستے نہیں، اشاں صوفیانہ مذہب رکھنے ہیں، باب فرید آلا، داتا علی حجویری آلا، پیر مہر علی آلا، شیر ربانی آلا تے حضرت کرما علی سرکار آلا، ساڑھا اے مذہب ہے، آشاں امن دا سبق دینے ہیں بھی تساں کسے نہ لڑن دی بجائے اے اندر آلے کتے نہ لڑ لو، اے جڑا نفس ہے نا یہ دینا لڑ کے تے رسول دے دین نو پھاڑ کے کامل طریقے نال چال پاؤ، کسے نال لڑن دی لوڑ کوئی نہیں، جس لے اندر آلے نال لڑ لیں گا اے ڈھے گیا تے سمجھ لے جگ تیرے اگے آپ ہی ڈھے جانا ہے۔ سانو تے سندر آلے بابے نے اے ہوئی سبق دیتا ہے، میری تقریر نال میری گل نال میری کسے بھی بول قول نال اگر کوئی اختلافی نظریہ رکھدا ہوئے
تو انہوں چاہیے بھی وہ چپ کر کے خطاب سنے، سنن تو بعد اگر کوئی میرے بیان خطاب میرے قول نال سنو اعتراض ہوئے تو بعد سوال کر سکتا ہے، اُدھا شافی جواب دیاں گا۔ اگر میں جملہ واقعتاً غلط بولیا ہونا ہے تو آڑے کوڑ بھی معافی منگا گا، اللہ رسول دی بارگاہ جو بھی معافی منگا گا۔ سمجھ نہیں لگی نے؟ ہاں یہ اصول ہوں ہے محفل دا، یہ میں پہلوں داس دیتا ہے تے بانیان محفل جڑے نے ساڑھے درویش ہیں، اساں کسی غیر دی دعوت جاندے ہی نہیں، اپنے بیلیاں سنگیاں کول جانے آدھے بیلیاں نو دین سمجھاؤنے ہیں، جڑا ساڑھے نظریے نال ساڑھے عقیدے نال اختلاف رکھدا ہوئے اساں او دے نیڑے ہی نہیں لگ دے۔ کیوں کہ فتنے فساد اگے جاگے چ بہتے نہیں، تے اساں ہور فتنے فساد پاؤن دا ارادہ نہیں رکھ دے، ساڑھے اسلام اجازت ہی نہیں دینا۔ سمجھ نہیں لگے نے؟ گال سنو، سنی بیٹھے ہو سارے، کچھ بولو سارے بیلی سبحان اللہ۔ اللہ دے جڑے ولی ہوندے نا، توجہ، اللہ دے جڑے ولی ہوندے نے اے مولا تعالی دا نشان ہوندے نے، اینا نو ویخ ویخ کے اینا دے مگر چل چل کے نا بندہ اللہ تعالیٰ دی بارگاہ چ پہنچ جاندہ ہے، مولا تعالیٰ دی بارگاہ چ پہنچ جاندہ ہے۔ اے ہوندے نے رب دا نشان، رب دے ولی، جویں تساں کسے منزل تے جانا ہے، لاہور پہنچنا نیازی اڈے، توانوں سڑکاں تے لگے وے بورڈ دس دے پینے ایتھے ہیڈ بلو کی آ گیا ہے، ایتھے ہون تو انہوں بھائی پھیرو آیا ہے، اے آگے تساں روڈ تے چڑھ پہ ہو، لاہور اینے کلومیٹر رہ گیا ہے، اے ہون جناب ٹھوکر آ گئی ہے، اگوں پھر تساں نیازی اڈے بورڈ چل دے چلاؤں دے پہنچ گئے وہ اپنی منزل دے ہوتے۔ یہ جڑے اللہ دے ولی ہوندے نے نا، یہ ہوندے نے رب سونے جلہ مجدہ الکریم دے راہ دا نشان، اینا دے مگر بندہ چلدا جاندہ ہے، ٹردہ جاندہ ہے پچھے نہ دے، تے جویں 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 کامل طریقہ تے کامل راہ اینا دا ہاتھ آندہ جاوے گا، اویں اویں بندہ جلدی مولا تعالیٰ دی بارگاہ چ پہنچ جاندہ ہے۔ تے بس رب دی بارگاہ چ پہنچے آتے ان دی زندگی دا مقصد پورا ہو گیا، یہ دا دنیا تے آن دا مقصد پورا ہو گیا، یہ دے لئی ہی بندہ ہے رب دی معارفت، رب دا تعلق، رب دی رضا اے حاصل کرن کی تے دنیا تے انسان آیا ہے، تے اے اودو حاصل ہوندی ہے جدو کسے کامل اللہ دے فقیر دی صحبت تے رب دے سچے بندے دا دامن پھڑیا ہوئے، تے سچے بندے دا دامن نہ پھڑیا ہوئے، رب دے سچے بندے دا دامن نہ پھڑیا ہوئے، نہ بندہ اپنے ایمان تے پکا رہ سکتا ہے تے نہ ہی دے کل تقوی پکا رہ سکتا ہے۔ تقوی آوے گا ختم ہو جاوے گا، ایمان آوے گا تے نکل جاوے گا، کیوں؟ کسے کامل تے کسے سچے دے ہاتھ تے ہاتھ نہیں، کسے دی صحبت نہیں، سنگت نہیں، قرابت نہیں، کسے سچے دے نال نہیں، تا کر کے ایمان اتے بھی پکا نہیں رہ سکتا تے تقوی بھی یہ دا پکا نہیں رہ سکتا۔ اے خود رب العالمین وحدہ لا شریک پہ فرماؤ ہے۔ بڑی دیر ہو گئی ہے تو منو آج تساں نعتاں سنا کے نا تو مینوں میرا پرانا دور چیتے کرا دیتا ہے، جدو میں نیچریاں نال ہوندا ساں تے اودوں ہوندے نا سیپی والے نعت خان بھی 5 منٹ اینوں دیں، 5 منٹ اینوں دیں، 10 منٹ اینوں دیں، 10 منٹ اینوں دیں، 5 منٹ اینوں دیں، 10 منٹ اینوں دیں، 5 منٹ اینوں دیں، 10 منٹ اینوں دیں، بندہ بہ بہ کے تے پٹھے درد کرن لگ پیندے سن تے بندہ آندا سی یار میری تقریر دی لوڑ ہی کوئی نہیں، آج کھاتا تو تسا کیتا میرے نال ہوئی خیر، تواڈیاں بھی تواڈے اگے تے میریاں بھی تواڈے اگے، کچھ بولو سارے بیرا۔ سفر بہتا کیتا ہے راتی تھکیاں، بیان سی میرا جبوکے دے علاقے راوی دیکھو بھائی آصف صاحب کل جاٹا آرام کیتا ہے، کوئی طبیعت بابا ہوئی ہے، میں جناب نو اللہ دے ولیاں دا ذکر تے فکر اس نیت ارادے نال سناواں گا
کہ میں سناواں تے مینوں رب اپنے فقیراں والا راہ عطا فرما دے وے تساں سنو تے ہو سکدا ہے کسے دے دل وچ اللہ تعالی دے ولیاں دی محبت پیدا ہوئے تے او کام کرن لگ پوے جڑا کام بابا فرید تے شیر ربانی سرکار کردے رہے نے بس ساڈا مقصد یہ ہوئی ہے ساڈا اور مقصد کوئی نہیں اور ایک گل میری ذہن وچ رکھو جیڑا بندہ اپنے آپ نو دنیا تو چنگا سمجھدا ہوئے نا جگ نالوں چنگا سمجھدا ہوئے کدی منزل مقصود نو نہیں پا سکدا استاد چشتی صاحب فرماؤندے ہوندے نے آپ فرماؤندے نے کہ امامہ نے لکھیا ہے جنہ چر بندہ اپنے آپ نو ساری مخلوق تو نیچ تے ہیچ نہ سمجھے نا انہاں چر اللہ تعالی جل مجدہ الکریم دی معرفت تے کامل ایمان نصیب نہیں ہوندا ساری دنیا تے تسی آکھو کہ مولوی صاحب مڑ تسی تے سارے نو اینوں ہی آکھدے جے بیڑا تے اونوں ہی آکھدے جے بیڑا تے اونوں ہی آکھدے جے بیڑا تے اینوں ہی برا تے اونوں ہی برا تے اونوں ہی برا وہ میاں او شریعت ہے او قانون ہے ادا اے مطلب نہیں کہ اساں اونوں آندے پیا بے نمازی اونوں آندے پیا شرابی اونوں پیا نے زانی اونوں نے چور اونوں نے ڈاکو اونوں نے راشی اونوں نے ظالم اونوں نے فلانا ہے اساں اونوں کہندے ضرور پیا لیکن اپنے آپ نو دے نالوں چنگا نہیں سمجھ دے چنگا تے رب وحدہ لا شریک دا نام ہے رب دی ذات ہے خدا دا دین ہے تے دین دے وچ جو احکام شریعہ ہیں اساں اس دے مطابق نو کہندے پیا اساں اپنے آپ نو ساری مخلوق تو نیواں ہی سمجھنے ہیں ایک کسی نو برا کہنا تے اپنے آپ نو چنگا سمجھنا نہیں بالکل حرام ہے سارا مذہب نہیں کسی نو برا کہنا تے اپنے آپ نو چنگا سمجھنا نا ایک بے نمازی بندہ نماز نہیں پڑھتا تو انہوں بندہ آخدہ بندہ ونا مرادہ بے نمازیہ تیرے تو رسول نفرت کیتی ہے تیرے کل اللہ دے ولی نفرت کیتی ہے تو تیری نہ ہوستا نے پراجہ نہ مرادہ فاسق کے فاجر ظالم ہے وہ دے نال بندہ سلام دی پہل نہیں کر سکتا اشارہ پاک ہے نبی دا دین ہے لیکن اے نہیں سمجھ کے اے نہیں سمجھنا بھی میں اے دے نالوں چنگا اے نہیں سمجھنا کہ میں دے نالوں چنگا ولیاں دی زندگی آخدی ہے اپنے آپ نو چنگا نہ سمجھی حضرت سیدنا با یزید بستامی رحمت اللہ علیہ آپ کھلوتے نے کر کے ادھر میرے توجہ کرو سیدنا با یزید بستامی آپ انج کر کے کھلوتے ہوئے نے دھوپ بڑی ہے سورج بڑا تپش ہے لگا کھلو دوپہر دا ویلا ہے سامنے کتا ستا پہ حضرت با یزید بستامی انج کھڑے ہوئے نے کتوں نال دوپہر دے ویلے خادم نالوں لنگے انہاں کہا حضور خیر تو شکی میں کھڑے ہو فرمایا کتے دے اتے اپنی چھان کر کے کھلوتا سورج دی شعاع دی نیندر خراب نہ کر دے وے سمجھ نہیں لگی نہیں ساڈا مذہب تے براوا سیدھی گل ہے ظاہری گل ہے جڑا فاسق ہے فاجر ہے ظالم ہے مجرم ہے خدا رسول دا دشمن ہے انہوں کہنا پینا ہے اے نبی پاک دی شریعت ہے چنگے نو چنگا آکھو بھیڑے نو بھورا بھیڑے نو بھیڑا آکھو اپنے نو اپنا آکھنو پرائے نو پرایا آکھو اے رسول اللہ دا دین ہے قرآن ہے 30 پارے بخاری مسلم ابو داؤد ابن ماجہ ترمذی نسائی مشکات حدیثاں بھریاں پئیاں اساں ذاتی طور تے کسے تو نفرت نہیں کرنی ذاتی طور تے کسے نال محبت نہیں کرنی اگر دل وچ بغض عداوت نفرت دشمنی رکھنی ہے تے خدا رسول واسطے جے کسے نال محبت پیار کرنا ہے تے او وی خدا رسول واسطے کرنا ہے یہ ساڑھے بزرگاں دا دین مذہب ہے دسہ اسلام اہل سنت و جماعت دا عقیدہ ہے بولو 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 چوئی واجنا سبحان اللہ پڑھی اللہ دا قرآن جاگ دے بیٹھے ہو سارے کو ستا تے نہیں گوڑے انو سر دے کے ارشاد ربانی رب العالمین جل مجد الکریم نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا میرا پروردگار وحدہ لا شریک جل مجد الکریم فرماؤں دے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین
رب کریم وحدہ لا شریک جل مجدول کریم نے فرمایا اے ایمان والےو اللہ دا خوف رکھیا جے رب دا ڈر رکھیا جے اللہ تو ڈر دے رہا جے ایمان والیاں نال خطاب فرمایا ہے کافراں فاسقاں فاجراں ظالماں بد مذہباں دی گل نہیں کیتی یہود و نصارا نو رب خطاب نہیں فرمایا رب پروردگار نے ایمان والیاں نو فرمایا ہے اے ایمان والیو اللہ تو ڈر دے رہا جے رب دا خوف رکھیا جے وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ اور سچیاں دے نال لگ جایا جے سچیاں دا دامن نہ چھڈیا جے اللہ تو ڈر دے رہا جے اے ایمان والےو اللہ تو ڈر دے رہا جے سچیاں دا دامن نہ چھڈیا جے ادھر ویکھو سونیا رب نے ایمان والے ایمان والا انہوں آکھ دے نے جڑا رب نو ملنے رب دے نبیاں نو ملنے رب دیاں کتاباں نو ملنے رب وحدہ لا شریک دے احکام نو ملدا ہووے قبر حشر نو ملدا ہووے آخرت دے دہاڑ تے یقین رکھدا ہووے ادھر ویکھو سونیا ایمان والا بن گیا ہے اگوں رب فرماؤں ہے آمن اتقوا اللہ میرا خوف رکھی ڈر رکھی یعنی تقوی والا بن کے رویں تقوی رکھی ایمان والا نال تقوی والا فرمایا ایمان تے تقوی دوویں چیزاں جے بچاؤنیاں نہیں انہاں نو محفوظ رکھنا چاہنا ہے پھر کی کریں وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ میرے سچیاں دا دامن نہ چھڈی تقوی تے ایمان یہ دو دولتاں نے تے انہاں نو جے بچا کے رکھنی سینے چ تے میرے کسے سچے دا دامن پھڑ کے رکھی او لٹیجن نہیں دیندا پھر تے جلے میرے سچے دا دامن نہ پھڑ سے تے ہوویں گا اپنی مرضی والا تے کئی عابد کئی زاہد کئی نمازی کئی حاجی کئی دین دی تبلیغ والے تے کئی دین دا سبق دین والے تے کئی کلمے دی دعوت دین والے تو سب ویکھے ضرور نے لیکن ایمان تے تقوی بچا کے نہیں رکھ سکے کیوں کسے سچے دے نال نہیں لگے رب دے سچیاں دی دشمنی لے لئیے رب دے سچیاں دی عداوت لے لئیے رب دے سچیاں دے بغض آ گئے نے رب دے سچیاں دی دشمنی آ گئی ہے وہ بچا نہیں سکے جے بچا کے رکھ دے تے انہاں دا بھی کسے دا دربار نہیں آئی جانا سی جے دربار نہیں نظر آوندا تے پھر سمجھ لے انہاں اللہ دے سچیاں نو منیا نہیں انہاں مگر چلے نہیں سچیاں دی صحبت بیٹھے نہیں سچیاں دا کام اے ہوئی ہوندا ہے وہ دنیا دے کچڑ تو آپ بچے ہوندے نے جیڑا نال لگدا ہے انہوں ہی بچا کے لے جاندے نے جڑا آپ دنیا دے گند چ لبڑیا ہوئے کدی بچا نہیں سکدا دنیا دے گند چ لبڑن والا کدی سچا نہیں ہو سکدا تے کدی بچا نہیں سکدا جڑا دنیا دے گند تو باہر نکلیا ہوئے جڑا آپ بچیا ہے جدوں او دے ہاتھ چ ہاتھ دیویں گا تینوں بھی بچا لے گا سمجھ نہیں لگی اونچی بولو سبحان اللہ تانوں میں گل سناواں خواجہ شاہ سلیمان توسوی دی ولیاں والے بولو سبحان اللہ تھوڑا جا میں ذکر سناؤنا نا ذکر سناؤنا ولیاں دا ذکر سناؤنا رب دے ولیاں دا تے ذکر سنے گا تے ای دے نال جلے وچ میں فکر بیان کراں گا ذکر تے فکر دوویں اکٹھے ہونے نے تے انشاءاللہ اس ذکر دے نال دل دا زنگ اترے گا تے فکر دے نال میرے نبی دے دین دا رنگ چڑھتا جاوے گا انشاءاللہ الرحمن پر دل چ بغض نہ ہوئے دل چ عداوت نہ ہوئے دل چ دشمنی نہ ہوئے دل چ مخالفت آ جائے تے قرآن کو بندہ فائدہ نہیں لے سکتا
ہاں دل چ بغض عداوت ہوے نا تے اینک دشمنی دی لا کے قرآن بندہ پڑھے تے کدی قرآن کولو فائدہ نہیں لے سکدا جی اگر دل چ محبت الفت عقیدت آ جاوے نا تے پھر اللہ دے فقیر دی بارگاہ چ بیٹھے ہی رب لب جاندا ہے اے جڑے بلی نقاب کر کے بیٹھے نے براؤ نقاب تے لاؤ تہاڈی زیارت ہوے ایویں نہ کرو یار ڈنڈی نہ مارو جنہ نقاب کرنی سی او تے کر دیاں نہیں اچ بولو سارے میرا گج وج کے بولو اچھی آواز نال سبحان اللہ جا کے بابو میں ذکر سناونا بعد اس تو انہوں فکر سناواں گا اچھی بولو حیدر ویک سونے اللہ دے ولی ہوئے نے حضرت سیدنا خواجہ شاہ سلیمان توسوی انہوں حضرت خواجہ نور محمد مہاروی رنگیا جنہوں چشتیاں شریف دا بابا آخ لینے خواجہ شاہ سلیمان توسوی نے پیر سیال لجپال نو رنگیا ہے پیر سیال لجپال نے پیر مہر علی گولڑوی نو رنگیا ہے پیر مہر علی گولڑوی نے ساڑھے دادا مرشد پیر سید امام علی شاہ صاحب نو رنگیا ہے تے پیر سید امام علی شاہ صاحب نے ساڑھے مرشد کریم حضرت خواجہ محمد شفیع لجپال تے فضل احمد چشتی سرکار نو رنگیا حق انج سمجھ لے تینو دادا مرشد دی گل پہ سنانا دادا مرشد دی گل پہ سنانا حضرت سیدنا خواجہ شاہ سلیمان توسوی رضی اللہ تعالیٰ عنہ توسے شریف دا لاڑا ہے حیدر ویکھو سونیا آپ دا مرید جمعہ ادا کرن واسطے آوندا ہے جمعہ پڑھن واسطے جناب دے پیچھے آوندا ہے ہر جمعہ خواجہ شاہ سلیمان شریف سرکار دے مگڑ پڑھدا ہے ایک دیاڑ اجالی نے روکیا جمعہ پڑھ کے آ رہا سی راجاں دیاں جمعہ پڑھ کے آ رہا ہے راجاں دیاں اجالی چرواہے چھیڑو بکریاں چران والے انہیں ڈکیا آخدا ہے بیلیا خیر ہر جمعے نو تیار ہو کے میں تینو ہر جمعے نو وینا ایدروں دی ہر جمعے کپڑے شپڑے پا کے پگ بن کے داڑھی شریف وا کے انجا ہر جمعے جانا ہے خیر تینو آن والا مرید آخدا ہے یارا میں اپنے مرشد خواجہ شاہ سلیمان توسوی دے دربار تھے جانا آپ دے مگر نماز جمعہ ادا کرن جانا آپ دی بارگاہ چا حاضری واسطے جانا او اجالی کہن لگا یارا ہر جمعے جانا ہے چل میرے نال پیشاں ہن مینوں وی خواجہ شاہ سلیمان توسوی دے کول لے چل آپ دی بارگاہ جو میں بھی لے چل ممی سلام کر رہا ہوں تو زیارت کر رہا ہوں انہوں نے کہا گل سن میاں میرا تو وقت کو نہیں میں تو جانا کام میں منو گھر تو جا تو آپ ہی چلا جا وہ لگا جا اللہ دے فقیر دے دربار تو جا کے انہوں نے میرا سلام ہی آکھی تے نالے انہوں نے آکھی تو اڈے مرید نے سلام ہی دیتا ہے تے نالے سونے انہوں نے آکھیا بھی تسی مینوں ہی اپنا مرید کر لاؤ گل سونے تو اللہ دے فقیر دا ذکر سناؤں پہ اچھی بولو سبحان اللہ خواجہ شاہ سلیمان توسوی والے چل پہ جٹ بندہ سی بکریاں چران والا سادہ تے سادیاں دے دل چ عقیدت جڑی ہوندی ہے انہاں نوں کوئی کڈ نہیں سکدا انج کر کے ٹر پہ نہ جلے آیا تے حضرت خواجہ شاہ سلیمان توسوی تشریف فرماشن تے آپ دی بارگاہ پٹھاناں دیاں لینا لجم غفیراں پہاڑ اوتھوں تکراں جناب بیٹھے پہاڑ ایڈیاں پگاں تے ایتھے مچھاں تے داڑھی تے ایڈے ایڈے تے جناب رتے لال پٹھان جلے آیا تے نے آکھیا او خواجہ صاحب بیٹھے نے تے میری واری کدوں آوے گی تے بکریاں میری اوتھے کھڑیاں نے انہوں نے آکھا چھڑو سارے دے اتو لنگنا شروع ہو گیا چال سارے دے اتو موڑیاں دے لنگ دا جاوے تے سارے پٹھان کوئی کچیچی لوے تے کوئی آنے گھورے تے کوئی آکھے تینو شرم نہیں تینو ادب کو نہیں بیجا پیشا آکھے پرو جو میں نے کوئی خواجہ صاحب دی بارگاہ جان لے دے ہو انج کر کے آپ دی بارگاہ چایا تے سارے پٹھان جلے گھور دے پہ انج کمبے پیاتے اللہ دے ولی دی بارگاہ چ حیبت ہوندی ہے
جلال تے روب تے دب دبا ہوندا ہے اوتھے باویں کانڈ پیچھے جننے مرضی چیں باں کردے رہن جلے فقیر دی بارگاہ چ بیندے نے او تو سارے موتر دی جھاگا کو بہ جاندے نے یہ اللہ تعالیٰ دے ولی دی بارگاہ دی شان ہوندی ہے بار جنہ مرضی بیٹھا رہے بندہ لیکن جلے فقیر دی بارگاہ چاہوندا ہے بندہ اس وقت این سسریاں نو سو جاندا ہے اونوں ہر شے بھول جاندی ہے جدوں آپ دی بارگاہ چ آیا تے کمبی جاوے تے انج کر کے کھلوتا تے ہر گل بھول گئی میں کیویں آیا تے کس طرح آیا سا ہر گل بھول گئی تے کمبی جاوے بھی ادھروں اینے پٹھان نے ادھروں ولی اللہ دا بیٹھا ہے تے او نہ وے کدھر میرے منہ چ کونج دا لفظ نکل جاوے جلے حیبت اتنی طاری ہو گئی تے جیڑی گل پچھو کیتی سی آپ دے مرید نے وہ بھول گئی بھی میں کیویں آیا آپ نے پوچھا میاں کیویں آیا ہے چھیتی نال بولیا تے آندا حضور تواڈے پیر نے بھیجیا ہے آکھنا کی سی تواڈے مرید نے بھیجیا ہے تے آندا ہے حضور تواڈے پیر نے بھیجیا ہے تواڈے پیر نے بھیجیا ہے مینوں جناب دی بارگاہ چ آکھدا سی نالے میرا سلام آکھی تے نالے انہاں نوں عرض کری حضور مینوں وی پیر کر لو آپ مسکرا پہ آپ نے فرمایا میاں کی آکھدا پیا حضور تواڈا پیر ٹکریا ہے اوتھے میں بکریاں چراوندا پیا ساں تے میں سلام دعا کیتی تے مینوں انہاں تہاڈا تعارف کرایا تے مینوں تواڈے پیر کلیا ہے بھی مینوں وی مرید پیر کر لو آپ نے فرمایا سچی انہاں کہ حضور تواڈے پیر کلیا ہے مینوں وی پیر کر لو آپ موج وچ آ گئے آپ نے اپنے پتر نو بلایا آپ نے فرمایا رامیاں جی لجبالا حکم ہوئے فرمایا خواجہ نور محمد مہاروی سرکار دا امامہ شریف پہ آئے او پگ پئیے میرے مرشد نور محمد مہاروی دی جالے پگ منگائیے منگا کے اجالی دے سر دے اٹھے دے دیتیے فرمایا لے بیلیا سلیمان توشوی نے سارے انو مرید کی تائے لے پھر آج تینو پیر کر لے لے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی عظمت اولیاء شان اولیاء کوئی اندازہ کر سکتا ہے اس کے زور بازو کا اقبال مفکر اسلام پہ سنانا جنہیں کامل فکر دیتی ہے اسلام دی اقبال جڑا چشتی سنایا ہے کوئی مائی دا لال جاگت سنا سکتا ہی نہیں اقبال آخدے نے کوئی اندازہ کر سکتا ہے اس کے زور بازو کا نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیریں نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں اقبال فرما دینے ہو جنہا اللہ دے ولی دے بازو چ زور ہوندا ہے اے نظر تے نہیں ہوندا اللہ دے ولی دے بازو دا زور کوئی مائی دا لال اندازہ نہیں کر سکدا اے دے بازو دا زور نہیں نگاہ کرے تقدیرہ ہی بدل دے دے تے بازو دے اندر کنی طاقت ہونی ہے اچھی بولو سبحان اللہ
سمجھ لگی نہیں کوئی نہیں؟ یہ اللہ دے ولی نے جنہاں نو رب سونے اپنا نشان فرمایا ہے. یہ رب وحدہ لا شریک دے راہ دا نشان ہے. جویں جویں انہاں دے مگر چلدا جاویں گا. آپ سرکار نے پگ پوائی، پوا کے نگاہ فرمائی، اجالی نو وقت دا کتب بنا چھڈیا ہے. سمجھ نہیں لگی نہیں؟ ہاں ایک تانوں ہور گل سناؤں، کچھ بولو. اسی خواجہ شاہ سلیمان توسوی دادا مرشد دی گل سناؤں، کچھ بولو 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 سارے سنگی ایک بار سبحان اللہ. ادھر میرے والے ویکھ سونیا، آپ سرکار دے چنے مبارک دا کھیت سی چھولیاں دا. حضرت سیدنا خواجہ شاہ سلیمان توسوی پہرےدار خلیفہ غلام پہرا دیندا سی. چور آنا روز آ کے چھولے پٹ کے لے جانے، چور آنا چھولے پٹ کے لے جانے. خواجہ شاہ سلیمان توسوی سرکار نے فرمایا بیلیا روز ہی چور تیرے کو چھولے لے جاندہ ہے، حضور بڑا پارا دینا پتہ نہیں لگتا. آپ نے فرمایا چنگا پھر آج تو رو، میں جانا میں چھولیاں دا پارا دینا کیڑا ہے جڑا روز چھولے پٹ لیندہ ہے. سرکار آ گئے، آ کے چھولیاں دے کھیت دے اندر مولا دی یاد چ لگ گئے. اللہ اللہ دا ذکر پیا کر دے نے، مولا دی یاد چ لگے نے. چور آیا آ کے چھولے پٹن لگ پیا ہے. خواجہ شاہ سلیمان توسوی نو پتہ لگا، آواز ماری، فرمایا کون ہے او تو چھولے پٹن والا؟ آن والا آواز دیندا ہے بابا جی میرا نام محمد ہے. آپ نے کان لائے فرمایا کیا کہ حضور میرا نام محمد ہے. وہ کی کرنا ہے کہ چھولے پٹنا؟ آپ اتھے بننے تھی بہ گئے تھلے. آپ نے فرمایا تیرا نام کیا کہ محمد؟ فرمایا مڑ تو چھولے ہی تیرے نے. مڑ میں چھولیاں دا پارا کی میں دیندہ پھرنا؟ پٹ جنہ تیرا جی کر دائی سارے چھولے ہی تیرے نے جے تیرا نام محمد ہے. اچھی بولو ایک باری سبحان اللہ. خواجہ شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ آپ نے فرمایا لے جا جنہیں لے جانے نہیں، او یار معاف کریں جے تیرا نام محمد ہے پھر سلیمان توسوی چھولیاں دا کی لگدا ہے؟ اے ساری خدائی محمد دی لے جا چھولے ہی تیرے نے. آناڑا چور پیری لگیا ہے، آندہ لاج بالا معافی چاہ دے، ہون آیا دوبارہ نہیں آوانگا، بیت بھی کر لو توبہ بھی سچی کرا لو. اے رب دے بندے رب دا، اب بولو تو صحیح، رب دے بندے رب دا نشان ہوندے نے. انہاں نوں ویندیاں ویندیاں رب دی بارگاہ بندہ پہنچ جاندا ہے. انہاں مگر چلدیاں رب دی. تاں حضور فرمایا ہے اللہ دے ولی نوں ویکھو تے رب یاد آوندا ہے، رب دے بندے نوں ویکھو تے رب یاد آندا. کیوں؟ او دیاں عادتاں صفتاں خصلتاں بین اٹھن وضع کتا بول تعلیم تہذیب رہن سہن لباس او دا گھر دا ماحول او دا سارا خدا دی مرضی دے مطابق ہوندا. جیڑی وی ادا ویکھو گے رب یاد آوے گا، جیڑی ادا بھی ویکھو گے تانوں رب یاد آوے گا. آخری گل سناواں تانوں شیر ربانی سرکار تو خواجہ شاہ سلیمان دا دربار تک کسے ویکھیا ہونا ہے تے شیر ربانی نو تے سارے ہی جانن والے نے. اعلیٰ حضرت میاں شیر محمد شرک پوری غوث زمان ہوئے نے، اللہ دے ولی ہوئے نے. اچھا ایک گل سنو، اتنی کی جی فکر دی گل بھی نال لا دیاں ٹوچ تھوڑا جا. خواجہ شاہ سلیمان توسوی پڑھ دیاں قاضی عاقل رحمہ اللہ سرکار دے مدرسے دے اندر کوٹ میٹھن
کوٹ مٹھن جتھے بابا خواجہ غلام فرید دا ڈیرہ ہے آپ اتھے پڑھ دیانا خواجہ شاہ سلیمان توسوی قاضی عاقل رحمہ اللہ سرکار دے مدرسے دے اندر تے پتہ لگے ابھی بازار دے اندر خسرے آئے نے بازار دے اندر خسرے آئے کھڑے نے تے نچدے پے نے خواجہ شاہ سلیمان توسوی سن جوان آپ چھتی نہ لٹھے کتاب بند کی تھی کینچی لے لئی بھاج کے گئے بازار دے اندر جڑا خسرا نچدا پیا سی خواجہ شاہ سلیمان توسوی گوت نپی نپ کے کینچی ماری مار کے گوت وڈ کے تے سرکار مدرسے دے اندر آ گئے خواجہ شاہ سلیمان دی غیرت نے گوارا نہ کی تھا سلمان توسوی بھی ہوئے تے پھر کنجر نچ کے تے نبی دی امت نو گمراہ تے بدراہ بھی کر دے ہون پھر ساڈا ایتھے رہن دا فائدہ کیے انہاں نے دسیا وہ میری کرامت میرا لنگر میرے دربار تے حاضری دین آیا وہ شاہ سلیمان توسوی انج تقدیرہ نہیں پہ بدلدا اے نبی دے دین خدا رسول دے اسلام دی غیرت اینی رکھدا سی حدیث دی کتاب بند کی تھی تے خسرے دی گوت وڈ کے آ گئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ ذکر اولیاء اچھی بولو سارے سنگی ایک بار سبحان اللہ ایک نکی جی اور بھی میں تھوڑا جا گل کر دیا یہ دا مطلب ہے ہویا پراوا گل سن فقیران دی زندگی تے درویشان دی زندگی پہ دس دیئے خسرے ایل سیڑی تے لا کے تے ٹبر نو بھی کھا کے تے فقیران والا نہیں ہوندا گھارے چل سیڑی لگی ہوئے تے کنجری نچدی ہوئے تے ٹبر ویکھدا ہوئے تے آپ بھی اتے مچھا نو دا کے دے کے بیٹھا ہوئے تے بیٹھا ہوئے چوڑا ہو کے مامے خواہ بن کے تے باہر نکل کے آکھے میں رب دے فقیران والا تے رسول دی عزت والا تے نبی دے دین والا تے رب دے شیر ربانی تے خواجہ شاہ سلیمان توسوی دے راہ والا ایک کنجراں دے راہ والا تے ہو سکدا ہے تے یہودیاں دے کتیاں دے پلن والا تے ہو سکدا ہے کدی فقیراں دے راہ والا نہیں ہو سکدا فقیراں دے راہ والا وہی ہو سی وہ جڑا فضل احمد چشتی وانگو انہاں دے درویشاں وانگو جویں باہر گل کردا ہے میں گھر رچ بھی کنجر خانہ چلن نہیں دیتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق امام الغیرت مفتی عرب و عجم مفتی محمد فضل احمد چشتی صاحب خواجہ محبوب فرید چشتی قبلہ وڈے حضرت صاحب تعلیم اولیاء ایدہ مطلب ہویا پراوا گل سن میری آج پلے بھن کے لے جا کام آوے گی اوہ گلہ نالتے ہر کوئی لائی پھر دا اللہ کے توڑ نبھانیاں اوکھیاں نے فقیران دا نا سارے ہی للیندے نے تے فقیران دے راہ سارے ہی بول لیندے نے لیکن چلن دی جرت طاقت ہمت یہ کسے ویچ نہیں اللہ تعالیٰ دے فضل و کرم نال سونے رب دی رحمت دے نال اساں جو ممبر تے بے کے وہ فقیران دے راہ دا دعویٰ کرنے تے ساڑی جمدی بچی بھی آواز باہر نہیں جاتی ٹوپی والا برقع پا کے بیٹھی ہوئی ہے عظمت مصطفیٰ تعلیم مصطفیٰ شان مصطفیٰ یہ تے کوئی گل نہ ہوئی دعویٰ رسول دی محبت دا دعویٰ حضور دے عشق دا تے گھر رچ مجرہ پہ چلے تے میتے بچن نو رن پہ ویکھے تے بار مچھا نو دا دے کے تے نبی دا عاشق تے حضور دا غلام بڑھیا پھرے اے تو لوکاں نو پھدو بنا سکنا ہے چشتی دس گیا شانو وہ بابا محمد شفیع دس گیا شانو کسے دا نعرہ تے کسے دے منہ دا قول نہ ویکھیا جے کردار نال پتہ لگ دے نبی دا عاشق ہے یا نبی دا دشمن ہے نعرہ تکبیر نعرہ رسالت حسینیت بولو بولو حسینیت یہودیت یہودیت حق کچھ بولو سارے بیلی سبحان اللہ
آساں کردار دا سبق دینے ہیں ساڑھے کھول کردار دا سبق ہے آساں کردار دا ہمیشہ سبق دیتا ہے بھی میاں جے اللہ دے محبوب دی محبت حضور دا عشق نبی دے در دی گدائی ہے تے پھر اپنا کردار بدل اپنی زندگی دا ہر پہلو رسول دی شریعت دے قرآن دے مطابق چکر تینوں کسے بینر کسے اشتہار کسے فلیکس کسے قد نو کالا کرن دی لوڑ کوئی نہیں تو بازار چویں لنگ دا اسے تے لوگ کی آکھن گے نبی دا غلام تے حضور دا عاشق پہ جاتا ہے اچھا کردار دا سبق دینے خالی گفتار دا نہیں گفتار دا سبق اسی نہیں دے اسی اپنے درویشہ نہ لڑ پینے خبردار تو چشتی صاحب نو ذلیل نہ کر چشتی صاحب ہمیشہ نبی دے دین دا درد رکھ کے حضور دے دین دا ہوکا دیتا ہے تے اپنا کردار بھی حضور دے دین آڑا رکھے ہے ایمانداری نہ دس میں گل سنانا میرے حل توجہ کریں لاہور و بس چلی ہوئے 50 کلومیٹر کر کے تے وچ آ کے تے کنیکٹر VCR چلا دے تے فلم چل پوے تے چشتی صاحب فرمان میں تیرے کول وعدہ لیا سی بھی میں بس وچ سفر نہیں کرنا جے تو VCR چلایا تے انہوں بند کر تے کنیکٹر آکھے مولوی صاحب تیرے ایک پیچھے میں ساریاں سواریاں نو کیویں آکھ دیاں انہاں نو ناراض نہیں کر سکدا تساں سفر کرنا کرو نہیں کرنا تے نہ کرو آپ فرمایا دلیاں نال چشتی کدے سفر نہیں کیتا میرا کرایہ واپس چکر ایتھے بس وجے تے حرام دی موت میں نہیں مار سکدا نبی پاک سرکار نے فرمایا ہے جیڑی حالت وچ مرو گے قیامت والے دن اسی حالت وچ اٹھو گے آپ فرمایا مینوں تھلے اتار دھند پیندی ہوے ملتان روڈ ہوے اج تو 25 سال 30 سال پہلوں دی گل پہ کرنا گل سن اوے موڈے اوتے بیگ کتاباں دا ہوے اللہ دا شیر کتاباں دا وزن چا کے انج سڑک دے اوتے ٹرنا گوارا کرے لیکن کنجر خانے والی بس وچ بہنا گوارا نہ کرے او نبی دی امت دی تقدیر نہ بدلے تے ہور کی کرے امام الغیرت مفتی محمد فضل احمد چشتی صاحب امام الغیرت مفتی محمد فضل احمد چشتی صاحب حسینیت جنہیں لوکاں دیاں کی روکڑیاں نے حیدر سڑا لوکاں دیاں کی روکڑیاں نے جن دی آدھی نچدی ہوئے انہیں تے چشتی اے بالکل میری گل سنو ساڑھے کل ترکڑی ہے ساڑھے کل وقت ہے ایک خون دے اتے سارا خون دے اتے نا یہ مؤثر ہے خون دے اتے مؤثر ہے بھی خون دا پتہ لگ دے چشتی دے نام آڑا یہ وہ ٹیسٹ ہے چشتی دا نام لے دے تے خون دا ٹیسٹ جبار آ جانا ہے سمجھ نہیں لگی ہے نہیں کوئی نہیں بابا وارث شاہ فرماؤ دے ایویں ذرا ہاتھ شاہ کے بولو سارے جڑے اللہ تعالیٰ انہاں ہاتھاں نو سلامت رکھے جڑے ہاتھ مولا دے نام تے بلاندے ہوئے ہیں سبحان اللہ حیدر ویک سونے ساڑا بابا وارث شاہ فرماؤندا ہے پوے قہر خدا دا جھوٹیاں تے رب دیئے کاذبین کھازی منہ بول ولڑے بول نہیں شالا رد ہوئے مشرکین کھازی جنہ شک کی تھا گمراہ ہو گئے پڑھ کے ویکھ لے ولدوالین قاضی ایک وار جے رانجنا دید دیویں آنکھاں مکھ تھی لکھامین قاضی وے جنہ شک کیتا
گمراہ ہو گئے پڑھ کے ویکھ لے ولدوالین قاضی ایک وار جے رانجنا دید دیویں آنکھاں مکھ تھی لکھامین قاضی موڈھے کملی سجی مزمل دی کھونڈی رنگلی ہاتیا سین قاضی نبی پاک ہوئے چھیڑو امتاں دے رانجھے باج لمجی چرین قاضی تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری تعلیم مصطفیٰ عظمت دین مصطفیٰ امام الغیرت مفتی عرب و عجم مفتی محمد فضل احمد چشتی صاحب قبلہ بڑے حضرت صاحب حضور چھوٹے حضرت صاحب غوث زمان حضرت میاں شیر محمد شرک پوری بولو اب بولو میاں اللہ دے ولی دے نام تے بولو سبحان اللہ اینج کر کے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ نہ پریشان ہو اس طرح دے معاملے ہوں دے رہے ہیں پاپا خدا رسول دے منن والے ہیں تو شاہ پھر کیوں پریشان ہو دے اچھی بولو سارے بلی سبحان لائٹ بال میاں لائٹ کنے بند کی تھی میاں شیر ربانی رحمت اللہ علیہ تعالی اللہ دے ولی ہوئے نے غوث زمان میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ نقش بندی سن بولو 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 شیر ربانی سرکار دے منن والے بولو اچھی آواز نہ سبحان اللہ آپ سرکار دی پاک بارگاہ اقدس دے اندر شیر ربانی سرکار دی بارگاہ اقدس دے اندر ایک نبینا حافظ چلے آؤ کھاڑے تو میاں صاحب نو ملنا ہے تشریف بیلی بیجو میاں تشریف درویشو تشریف بہو یار کچھ انکا بیٹھو تھارے تشریف اچھ بلو سبحان اللہ باش بیٹھو زندہ باد زندہ باد سارے جنے ہاتھ چاہ کے جواب دیو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بولو چی آواز نہ سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ تعالیٰ دے دربار پرنوار دے اندر نبینا حافظ قرآن چلے آؤ کاڑے تو میاں صاحب نو ملن جانا ہے اللہ دے ولیاں رب دے پیاریاں دے دربار دے اندر حاضر ہونے میاں شیر محمد شرکوری رحمت اللہ علیہ تعالیٰ دے دربار دے اندر آ رہا ہے مولنوال تو حدیث دلبراں کتاب دا نام ہے فضل مونگے دی لکھی ہے جس وقت مولنوال تو ادھر آیا ہے دریالے پاسے راوی آلے پاسے جڑے کشتی بان ملا سن ملا جڑے نے کشتی بان کے واپس آ رہے نے اگواں حافظ صاحب ملے تے آواز ماری او یارو میں جانا شرکپور شریف نو میاں صاحب دے دربار دے اندر حاضری دینی ہے انہاں کھیا یار رات پہ گئی ہے حافظ جی ان چلے جاؤ آؤ تو منجی دینے ہیں بسترہ دینے ہیں تو آرام کرو سویرے چلے جائیں گے پہلے ہی پوری تو انہوں اپڑا دیں گے پار میاں صاحب رحمت اللہ علیہ تعالیٰ دے دربار چلے جایا جے ہون تو انہوں میاں صاحب دی ملاقات بھی نہیں ہونی اچھی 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 بولو ہاتھ چاہ کے بولو سبحان اللہ آپ سرکار نے حافظ
قرآن نے عرض کیتی ہے یارو رات نہیں لگنی مہربانی فرماؤ مینوں بیڑی تے بھا کے پار لونا تہاڈا کم ہے اگوں میاں صاحب جانن تے میں جانا جنہاں دے دل وچ ولیاں دی محبت ہوے جنہاں دے دل وچ اللہ دے ولیاں دی الفت ہوے جنہاں دے دل وچ اللہ دے پیاریاں دی محبت ہوے آپ سرکار دی محبت لے کے بیڑے تے سوار ملاواں نے کشتی پار لائی لا کے آکھیا اے ڈنڈی جاندی ہے اے راہ جاندا ہے انج انج کر کے چلے جایا جے پہلی بہنی میاں شیر محمد شرک پوری دی آوندی ہے حافظ صاحب نبی نے جا رہے نے اگوں آپ دی بہنی دے ڈنگراں دی آواز آئی آواز ماری ہے کو میری سنن والا خادم جناب دے جاگ دے سن آئے پوچھیا کون ہے میں حافظ کتھوں آئے اکاڑے چوں آیا کیویں جانے میں میاں صاحب دے دربار چ حاضر ہویا اے درویش سونیا میاں صاحب دا دیوان ہے کہن لگے یار انج کرنے ہیں تسی اے مسجد شریف میاں شیر محمد دیے ادھر میرے ادھر ٹوپی والے مجھے بولو سبحان اللہ مسجد شریف دے اندر مسجد شریف دے اندر مرد آباد مرد آباد آنکھو مرد آباد کچھ بولو سبحان اللہ جڑے ویلے میاں صاحب دی مسجد شریف دے اندر بٹھا دیتا شرک پور دے دروازے بند نے تسی نہیں جا سکدے ایتھے مسجد شریف دے اندر آرام فرماؤ پچھلی رات نو میاں صاحب آون گے ہو سکدا ہے جناب دی ملاقات ہو جاوے نصیب چنگے ہوئے تے کدی کدی میاں صاحب تہجد دی نماز اس بہنی دی مسجد وچ پڑھدے نے حافظ ستا ہے لیکن لگ گئی چوٹ محبت والی ولیاں دی محبت والے بولو لگ گئی چوٹ محبت والی تے میں عشق نشے وچ دی ہن خبر نہیں کوئی ایسا عشق نے تیر چلا اینج کر کے نا ستا ہے لیٹے پر آنکھ نہیں بند ہوندی تہجد دا نماز دا ویلا ہویا تے کسے دے آن دی پیران دی آہٹ آئی اینج لگدا ہے کوئی آیا ہے آکے تو نفل پڑھنے شروع کر دیتے ہیں نماز تہجد پڑھئے حافظ صاحب بھی اٹھے نماز تہجد شروع جلے پڑھ کے بہ گئے تھے آن آڑا آخدہ ہے حافظ جی حضرت دروازہ کھول کے ویکھو تو صحیح پو پھٹی ہے کہ نہیں دروازہ کھولو ذرا ویکھو تو صحیح پو پھٹی ہے کہ نہیں پھٹی نماز پڑھ لئیے اذان پڑھئے فجر دا ویلا ہویا کہ نہیں ہویا حافظ صاحب عرض کر دینے بابا جی میں نبینا بولو بولو جنہاں نو اکھاں دتیاں نے رب تے بول فو بابا جی میں نبینا مینوں نہیں دسدا آپ سرکار چپ ہو گئے دوجی واری پھر فرمایا حافظ جی اٹھو دروازہ کھول کے ویکھو تے صحیح پو پھٹی ہے کہ نہیں پھٹی اذان پڑھیے فجر دا ویلا ہویا ہے کہ نہیں ہویا حضور میں نبینا مینوں نہیں دسدا آ پھر چپ تریجی واری پھر فرمایا
تینوں میں آخنا دروازہ کھول کے ویکھتے صحیح وہ پھٹی ہے کہ نہیں دروازہ کھولے نا حافظ آخر ہے حضور میں تو تیجی واری عرض کرنا سونیا مینوں نظر نہیں آندا میں نبی نا آن والے بزرگ فرماندے نے حافظا اٹھ کے ویکھتے صحیح تینوں شیر محمد پہ آخدا ہے تینوں ہائے ہائے جڑا محمد دا شیر ہو آپ نا مسیتاں بڑی شوق نال مسجد ہے نا جتھے مسجد دی ضرورت ہوندی سی میاں شیر محمد شرک پوری سرکار ہوتے مسجداں بڑیاں بنواندے سن آپ نے نا ایک مرید نو فرمایا یار ککر پٹنا ہے ککر پٹ کے دے چھتیر تے بالے بناونے نے فلانی مسجد دی چھت پاونی تھلوں ککر پہ پٹن تے 5-7 فٹ تھلے آہا توڑا کھٹیا کھگا جڑا تک ککر دے میاں شاہ فرمایا پروں میں نا یار ایک باری پروں مینوں بیلیا تھلے اترن دے آپ تھلے اتر گئے تے تھلوں مٹی دی مٹھ بھری تے میاں شاہ بنج سونگیا سونگ کے تے آ فرمایا اوے اللہ اکبر حضور کی ہویا ہے اے 7 فٹ تھلے 5-7 فٹ تھلے مٹی دے کیڑی خوشبو پیوندی فرمایا بیلیو او میں ویکھدا پیاں اوے انگریز دے پلیت پیر پے نے ساڈے برے صغیر وچ تے ایدی نحوست ایدی بدبو تاں 7 فٹ تھلے زمین دے وی اپڑی پئی غیرت والا جنا سی نا بولو غیرت والا جنا سی نا آپ سرکار نے فرمایا میں بو پہ لینا یہودی نظام دی زمین دے تھلے بھی 5-7 فٹ پڑ گئی اللہ ہی خیر کرے نبی دی امت دی پتہ لگدا ہے میاں صاحب ایڈی شان دا مالک ہے فرمایا اٹھ میاں میں تینوں آکھنا ذرا باہر نظر مارتے صحیح باہر دروازہ جلے میاں صاحب دا نام آیا بس حافظ بولیا نہیں دروازہ کھولیا اندر نبی ناسی باہر نظر ماریے اکھاں نور علا نور ہو گئیاں ایدہ مطلب ہے ہویا او چینڈ پور دے علاقے دے رہن والے ہو پتہ لگتا ہے جڑا رب دی نام موڑے رب اس فقیر دی موڑ دا نہیں جڑا رب دی نام موڑے جڑا رب دی نام موڑے جی میں رب آکھے او میں گزارے جی میں رب آکھے او میں روے جڑا رب آکھے او کھاوے جڑا رب آکھے او ہی پاوے جی میں نبی سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دا دین فرماؤ ہے او میں زندگی گزارے کدی رب اس دے منہ دی ایویں نہیں جان دیندا تے جڑا خدا رسول نال متھا لائی کھڑا ہوئے چیکے باکے جی میں مرضی کرے خدا رسول سندا نہیں تاں کر کے بابا وارث شاہ فرماؤ دے نے تیریاں ساریاں چھلتراں سید بابا اللہ دا ولی ہے کہ نہیں سید ہے کہ نہیں وارث شاہ جڑے من دے او بولو اچھی آواز نال سبحان اللہ چلو میرے نال تے ہو سکتا تو انہوں پریشانی ہوئے بابے وارث شاہ نال تے کوئی پریشانی نہیں اچھی بولو سبحان اللہ اللہ دے ولی بابا وارث شاہ فرماؤں دے تیریاں ساریاں چھلتراں صاف سن جدوں چاڑ خراد تے رندے آوے اوکھے ویلے چھڑاوسی کون تینوں میاں وارثا رب دیا بندیا اکو یاری رب رسول والی اور یاریاں سب خواریاں نے کلمے پاک جانا ورد کوئی
دے وچ حقیقتاں ساریاں نے غوث پاک جیا پیر کوئی جن ڈبیاں بیڑیاں تاریاں نے ورش شامیاں کر نماز روزہ نہیں تے اگے مصیبتاں بھاریاں نے آکھاں گا نبی دی امت نو آؤ میرے دوستو آج مسجد ویران شنوڑی کدیے قدون گے نمازی جبینے نے آج جھکا کے میرا ذکر کرنا لے اللہ دی بارگاہ چ جبینے نے آج جھکا کے مولا دی تسبیح نو بلند کرنا لے اللہ دا قرآن مسجد دی الماری دے اندر لاوارس بن کے انتظار کردہ نظر آندا ہے قدون گے میری تلاوت کرنا لے میرے نظام دی حمایت کرنا لے وہ مسجدہ دے اندر ورکا کہ مولا دا قرآن بغیر غلافت پیا ہویا اڑیک دے نوجواناں نو جنہاں دی رات گزر دیے فلماں ڈرامیاں دے اندر گانے باجے دے اندر تے دن گزردا ہے اپنا کھیل دے میداناں دے اندر نا میرے ملت دے نوجوانو اوے تسی نبی دی امت دا سرمایہ تساں نبی دے دین دا سرمایہ تہاڈی وضاحت تے رہن سہن بول چال تہاڈا کھان پین تہاڈی زندگی دے قیمتی لمحات انہاں کھیلاں دے اندر تے عیاشی دے اندر تے گانے باجے دے اندر فلماں ڈرامے دے اندر نہیں گزرنے چاہیے تہاڈی ہر زندگی دا سار نبی دی نوکری دے اندر ہی گزرنا چاہیے تاں بابا وارث شاہ فرماؤں ہے کئی بے عقلا بازی جت جاندا کئی عقل والا بازی ہار دا ای وارث نہ کرمان تو وارثاں دا رب بے سکر مار دائی نبی دی سنت رل دی ہوئے نالی دے اندر گھر دا پردہ رل دا ہوئے گٹر دے اندر آکھاں گا حرام حلال دی تمیز مکی ہوئے میرے نبی دا قرآن 6 روپے ردی وکدا ہوئے پھیری والے دی خرجی دے اندر مصطفیٰ دے قرآن آستے وقت نہ ہوئے اور ٹچ موبائل دے اتے 500 دے کور لے کے چاڑا نالے آکھ دی ویکھے مولا دے قرآن نو جڑا 10 روپے دے غلاف دی وجہ نال ننگا پیا ہویا کئی منڈے نو پوچھو بھی یار قرآن پاکا کہ مولوی صاحب پڑھیا سی بچپن دے اندر وہ تے بھول گیا ہے چیتے کوئی نہیں کیوں میرے کو وقت ہی کوئی ٹائم ہی نہیں لگتا مولوی صاحب کام تو آما تے فیس بک تے یاب تو کام تو آما تے گھر دے اندر فلماں ٹی وی چاہیے تو میرے تو ٹائم لپے تے میں قرآن پڑھا حضور فرمائے جنہیں جان بوجھ کے قرآن بلا دیتا قیامت والے دن نبی نہ کر کے اٹھایا جائے گا اللہ اکبر و کبیرہ وہ رسول اللہ دا کلمہ پڑھنا ہے نہ رول رسول دے دین نو قیامت والے دن کی منہ لے کے ہزارہ دے بابے دی بارگاہ چ جانا ہے کیڑا منہ لے کے حضور دی بارگاہ چ حاضر ہونا ہے نہ رولو تواڈے کباڑ خانے تے چلے جاؤ بھاویں جتھے تساں مرضی میں لے چلو تواڈے کباڑ خانیاں دے اوتے جتھے لیلن دیاں جتیاں رلدیاں ہوسن ٹٹے لیلن تے پلاس کر دے برتن پایا ہوسن اوتھے مولا دا قرآن رتی بن کے تلدا ہوسی نہیں ویکھیا تساں حدیل صاحب پیوندے نے مینوں نار دے وچوں رلدا ہویا قرآن ملیا قرآن پاک شاپر دے وچ پیا رلدا نہر دے وچ کدی 100 دا نوٹ کدی 50 دا نوٹ کدی 10 دا نوٹ تو تھلے رلدا نہیں ہونا نظر نہیں ہونا تے مولا دا نور قرآن تے رب دا نام تو نالی تے روانی تے گاٹر تے پیشاب پخانے دے اوتے تو مولا دا نام لبے گا نہ ایویں کرو اللہ تعالی دی بارگاہ چ کیڑا منہ لے کے جانا ہے جواب دے ہونا ہے مولا دے دربار چ سمجھ نہیں لگی نہیں ہر ایک شاید رب حساب لینی فمن یعمل مثقال ذرۃ خیرا یرا ومن یعمل مثقال ذرۃ شرا یرا
اوتھے رائی دے دانے برابر گناہ ہو سی تے وہ بھی مولا دے دربار چاہ جانا تے رائی دے دانے برابر نیکی ہو سی تے وہ بھی مولا دے دربار چاہ جانا تاں بابا باؤ فرماؤں دے جیم جیوں دے کی جانن یارا سار مویاں دی ایتھے او جانے جو مردہ ہو قبران دے وچی یارا اننا چلڑی دائی ہر دار ہو ایک بھی چھوڑا یارا ماں پیو بھائیاں دوجا عذاب خبردار میں قربان ہونا تو باہو جیڑا وچ حیاتی مردہ اسی بولو سارے بھی سبحان اللہ ولیاں دی زندگی ولیاں دا راہ ولیاں دا طور طریقہ اللہ دے ولیاں دی صحبت نال نصیب ہوندا ہے توجہ کرو جدو بابے 11ویں والے دی کھیر کھا لینے بڑی چنگی لگدی ہے بولو 11ویں دے منن والے بابے فرید دی شکر تے مکھانے بڑے چنگے لگدے داتا علی حجویری دے چول بڑے چنگے لگدے تے میں توڑے کو پوچھنا بھی بابے والی زندگی کیوں نہیں چنگی لگدی بولو سجنوں بھی بابیاں دے نعرے بابیاں دا لنگر بابیاں دا کھان پین بابیاں دا نام داتا صاحب دا خواجہ اجمیری دا پیر میرے علی دا شیر ربانی دا سید امام علی شاہ صاحب دا خواجہ شاہ سلیمان توسوی دا میاں شیر محمد شرک پوری دا نام چنگا لگدا ہے لنگر چنگا لگدا ہے نعرے چنگے لگدے نے ختم چنگا لگدا ہے تے میں پوچھنا اپنے ملت دے نوجواناں نو اے جڑے ساڈے منڈے کھنڈے ساڈے بچے بیٹھے ہوئے نے اوے میں پوچھنا میاں اے دس اوے ولیاں دا نام ولیاں دا نعرہ ولیاں دا لنگر ولیاں دی زندگی اے تینوں نام نال چنگی لگدی ہے تے ولیاں دا لباس چنگا کیوں نہیں لگدا ولیاں دا چہرہ شریف تینوں چنگا کیوں نہیں لگدا ولیاں دے سر تے پگ رکھی ہوئی سی سر کجے ہوئے سن تیرا پافالا سر کیوں ہوئے نہ کارے میں جے اللہ دے ولیاں دا سچا مانتی ہے تے پھر تیرا رہن سین تے گھر دا ماحول تے کھان پین تے بول چال تے لیمو تمدن یہ سارا رب دے ولیاں والا ہووے کسے نو دسن دی لوڑ نہ ہووے میں چشتی قادری سوروردی نقشبندیاں نا جیڑا بھی اللہ دا فقیر ہے چشتی ہے قادری ہے سوروردی ہے نقشبندی ہے جیڑا بھی اللہ دا فقیر ہے وہ جیڑے بھی فقیر دے بوہے تے بیٹھے ہیں وہ دی زندگی تے نو سبق پہ دے دیئے کہ راہ او ہوئی جیڑا رسول دے غلامہ کھولے اے راہ مدینے تو ہوندہ سدھا مولا دی بارگاہ پہنچا دیتا ہے
جے بندہ ہوئے نبیاں اللہ دے ولیاں دے نعرے دی حد تک کہ بابا فرید اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید ادھروں جناب لنگر شریف تے ختم شریف تے ادھروں 11ویں شریف بالکل میں لنگر دا منکر نہیں اللہ دے فقیراں دے لنگر دا منن والا لیکن میں تینوں آکھاں گا بھی لنگر جو کھانا ہے تے بابے والے کام بھی کیتے کر یہ تو نہ ہوئے کہ لنگر واسطے بابے دا نعرہ ہوئے تے کما واسطے انگریز دی زندگی ہوئے نا یہ تینوں مینوں نہیں مولا حسین سیدنا مولا حسین نے سر کٹایا ہے لیکن نانی دی زندگی نہیں چھڑی ہاں بابا فرید نے جوگیاں دے نال مقابلے کیتے نے رسول دی زندگی نہیں چھڑی داتا علی حجویری نے بادشاہاں نال متھا لایا ہے رسول دی زندگی نہیں چھڑی شیر ربانی نے جگ نال متھا لایا ہے رسول دی زندگی نہیں چھڑی اوئے آپاں لڑن دا سبق نہیں دیندے کسے نال بھڑن دا سبق نہیں دیندے اتنی گل ضرور کرنے ہیں جھلیا اوئے جگ نال جگ دے رسم و رواج نال جگ دے کتیاں کماں نال جے تو لڑ نہیں سکنا ہے کم از کم کانڈ کر کے رسول دے بوہے والی ٹر پو سمجھ نہیں لگی انہیں اس کر کے میاں زندگی گزارنی تے بابیاں والا راہ اختیار کر اے راہ سیدھا رسول دی بارگاہ چ جاندا ہے تے بابا رسول دی بارگاہ جدو پیش کرے گا تے رسول آپ ہی خدا دی بارگاہ چ پیش فرما دے گا تے راہ کیے راہ اے نہیں بشرط چھوڑ دیا اس گلی چ میاں صاحب لگے تے ایتھوں اپاں بار بار لنگاں گے تے میاں صاحب دا راہ ہے بابا فرید پاک پتن شریف دی گلی چ لنگنے تے آپا بھی ایتھوں لنگاں گے بار بار تے بابا فرید دا راہ ہے اے نہیں وہ ادب تعظیم ہے جنی مرضی کر لے لیکن راہ ہے انہاں دا عمل بابا فرید دے دربار تے جاؤ نا تے ادھر بابا موج دریا سرکار دا حجرہ شریف ہے تے اندر ان بیبیاں پاکاں دیاں قبراں بولو تے صحیح ہے سارے سنگی ایک باری بابا فرید منن والے بول پو چلو سبحان اللہ ہیں جو حجرے شریف دے نے بابا فرید دے گھر والے دے مزار شریف قبراں مبارک نے ہیں جو سامنے دربار شریف دا دروازہ ہے تے ہیں جو بابے موج دریا دا حجرہ ہے اندر داخل ہو اندر جو پردہ ہے نال دیوار ہے اگے بیبیاں پاکاں دے مزار شریف نے تے اتے لکھا پیا ہے کہ اس دیوار کو ہاتھ مت لگاؤ ہاں جی دیوار کو ہاتھ مت لگاؤ اس کپڑے کو ہاتھ مت لگاؤ عجیب گل ہے بابا فرید دے گھر والے بیبیاں پاکاں دے جسم اطہر نے زمین وچ اتو مٹی ہے مٹی اتو کنکریٹ ہے کنکریٹ اتو برجی ہے برجی اتو ٹائلاں ٹائلاں اتو فرش ہے فرش دے نال اتو میں چادراں پائیاں پئیاں نے چادراں دے نال موڑ کو قد کر کے تے چادر پا کے تے اتو مڑ لکھی کھڑے بابا فرید نعرہ چنگا لگتا کہ نہیں شکر چنگی لگ دی ہے کہ نہیں بابا فرید چاول سارا کچھ چنگا لگتا ہے بابے فرید والا کام چنگا کیوں نہیں لگتا بابے فرید دے کام دے کیوں مخالف ہیں اوے بابا ساڈا چشتیاں دا بابا فرید مزار شریف دے اندر بھی سبق پہ دیندا ہے خبردار اوے عزتاں رولن واسطے نہیں ہوندی جے تو فرید دا مانتی ہے تے میرے دربار تو سبق لے کے جا میں سبق پہ دینا جے فرید دا منن والا ہے میں قبراں نہیں ویکھن دیندا تو جیندیاں نو رولی کھڑا ہے ولیاں دے منن والے بولو ولیاں دا راہ اے ہوئی انہاں دا عمل انہاں دے مگر چل پا اے ساڈے علاقے دا اللہ دا ولی ہویا ہے خواجہ حافظ عبدالکریم رحمت اللہ علیہ خواجہ غلام دستگیر رحمت اللہ علیہ منڈی احمد آباد شریف چاپ دا میدار ہے گل سنیں آپ ایک اپنے نا اپنے مرید دے گھر مہمان گئے تے مرید نہیں پائے گایا ساگ پکا کے تے انج کر کے خواجہ غلام دستگیر سرکار دے اگے رکھیا دیسی گھیو مکھن سارا کچھ اگے پیا ہے آپ نے فرمایا میاں یہ ساگ کدھا توڑے نہیں حضور تھے زمینداراں دے جویں اپنے ڈوگر صاحب ہیں زمینداراں دا خس توڑ کے لیاندا ہے
آپ نے فرمایا اچھا زمینداراں دا توڑیا نے انہاں کول اجازت لئی سی ساگ توڑن دی حضور میں پوچھ کے ہونا اماں کو پوچھیا اماں جی تسا ساگ توڑیا سی تے ساگ پوچھیا سی آخر نہیں پتر ساگ کدے کسے نہیں پوچھیا زمیندار نہیں ناراض ہوندے او توڑن دیندے نے غریباں نو توڑ لے جاؤ جا کے کھانا پکا لو تے میں تا توڑ کے لے آئیاں میاں صاحب خواجہ غلام دستگیر سرکار نے ساگ تے والیاں روٹیاں تے مکھن آپ نے پرا کر دیتا فرمایا پرا کر لے اور تو دودھ دا گلاس لایا ان پچھا ساگ غلام دستگیر کدے نہیں کھاتا خواجہ غلام دستگیر دی ظاہری زندگی دے اندر استاد چشتی صاحب قبلہ دا پہلا بیان میں آپ دے دربار تے سنیا سی منڈی احمد آباد رب دے شیر دا پہلا بیان میں اوتھے سنیا سی خواجہ غلام دستگیر رحمت اللہ علیہ تعالیٰ دے مزار شریف ہاں خواجہ حافظ عبدالکریم سرکار دے دربار پرنوار دے ہوتے خواجہ حافظ غلام دستگیر ظاہری حیات دے اندر سن تے استاد چشتی صاحب دے بڑے بیلی سن آپ نو بلاؤنا بیان دے ہوتے بلاؤنا تے آپ سرکار نے فرماؤنا بھی خواجہ صاحب بھی میری طبیعت کلندران تے میں ساریاں گلاں کر بینا تے توڑا دربار تے مرید نے تے سارا کچھ تے کدھر روش نہ جان خواجہ غلام دستگیر رحمت اللہ علیہ تعالیٰ اجے بھی بابے انہاں دے مرید حیات نے وہ آندے نے اساں خود سنیا میک پھڑ لیا خواجہ غلام دستگیر نے استاد چشتی صاحب قبلہ نو دعوت دین دیا تے خواجہ صاحب فرمان لگے اے جڑا تواڈے سامنے وڈی پگ والا بیٹھا ہے نا انہوں تسی مولوی نہ سمجھیا جے وقت دا مرد درویش تے مرد کلندر ہے جڑا تواڈے سامنے آ کے بیٹھا ہویا ہے اے اجے تک ریکارڈنگ آڈیو خواجہ غلام دستگیر رحمت اللہ علیہ تعالیٰ سرکار دی چل دی پئیے آئین جوان مردہ موضوع منڈی احمد آباد دا اور تسی سنو گے تے وقت دا غوث زمان خواجہ غلام دستگیر خطاب فرمان تو بعد استاد صاحب قبلہ دے بیان تو بعد میک پھڑ لیندے سن پھڑ کے آندے سلام مریدو اے جڑیاں گلاں چشتی صاحب کی تھیں اے زمانے دی ضرورت ہے اے جگ دی لوڑ ہے جڑا مرید چشتی صاحب دی گل نال اتفاق نہ کردا ہوئے او غلام دستگیر نال کوئی تعلق نہیں رکھدا بابا جی خادم حسین رضوی صاحب فرماتے سن پیڑا ہور تے پکیاں ہور تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اج بھی ساڈے بابا جی دی اج بھی ساڈے بابا جی دی اج بھی ساڈے بابا جی دی او کل بھی ساڈے بابا جی دی بولو سی آواز نال سبحان اللہ اس کر کے میاں اللہ تعالی جل مجدہ الکریم نے اس غیرت دے امام نو جگ دے اتے ایک جنے اٹھے سن تے نہ کہ بھی اسا مکا دینا ہے دبا دینا ہے روک دینا ہے ہن تسا اٹ پٹو تے چشتی نکلے ہوندے ایک نو ڈکو ادھروں ڈکو اینو نہیں ادھروں نکل آوندا ہے ادھروں ڈکو ادھروں نکل آوندا ہے ادھروں ڈکو تے ادھروں نکل آوندا ہے چشتی کنے کو نہیں رب فرما تسی دباؤ گے تے میں وداواں گا حق نو ہمیشہ فتح ہوندی ہے جال حق و زحق الباطل ان الباطل کان زہوقا فرمایا حق آوے تے باطل اجڑ جاتا ہے ذلیل تے خار ہو جاتا ہے اللہ تعالیٰ نو ذلیل تے خار فرما دینا ہے اللہ تبارک و تعالی جل مجدہ الکریم دی بارگاہ جدو جی میری گل سن لو جتھوں میں گل چھیڑی سی اتھے ہی چھوڑ دینا تو میں اپنے بیلیاں نو عدیل صاحب جڑا اٹھے نہیں ہے جڑے گل بات کیتی نے بالکل منے بالکل نہیں کرنی سیدنا حجت الاسلام امام غزالی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں منبر رسول پر وہی بیٹھ سکتا ہے جو لوگوں کی برداشت کرنے کی طاقت رکھتا ہو لوگ تانا دین لوگ گالاں کڈن لوگ مینا مارن لوگ جو مرضی کرن کوٹ مار کے سیدنا امام اعظم ابو حنیفہ 10 کوڑے روز روڑی تے کھلو کے جھل سکدے نے تے تیرے میرے ورگا گل نہیں سن سکدا حرام ہے اوندا بہنا اوتے ممبر میں تانوں پہلے بہندے نال آکھیا سی نا بھی ایسا لڑائی جھگڑے والے فسادی نہیں
میں دعا کرنا تو آمین آخر ہے یا پروردگار عالم پچھلی رات دا وقت شروع پہ ہوں ہے تیری رحمت پہلے اسمان چھے اساں نہ لڑن والے نہ جھگڑن والے نہ ہتھیاری نہ بازاری نہ مولا سونے تیری بارگاہ چ رو کے دعا کرنے یا اللہ جڑا یزیدیت تے یہودیت دا بیلی انہوں تباہ برباد فرما جڑا آمین آکھے گا میں سمجھاں گا سنی کوئی نہیں جڑا یہودی نظام دا یہودیت دا یزیدیت دا حامی مولا انہوں تباہ برباد فرما مولا کریم جڑا کافر دے نظام نو اچھا سمجھدا ہے انہوں تباہ برباد فرما جڑا رسول دے نظام خلافت دا دشمن انہوں ذلیل و خوار فرما یا اللہ سونیاں جڑا تیرے فقیران دے اس مذہب نو فکر نو سوچ نو دھرتی تو مٹا دینا چاہندا ہے یا اللہ سونیاں انہوں دھرتی دے اتے ذلیل و خوار فرما انہوں نے دنیا دے اتے برباد فرما جڑا خلافت دے نظام نو چھوڑ کے یہودیت دے نظام دا حامی ہے انہوں تباہ برباد فرما جلیا تسا لکھ لڑو لکھ جھگڑو لکھ روڑے پاؤ جو مرضی کرو ساڈا دل ایمان والا ہے اساں کسے دے خلاف مینوں جو کسے بولے بھی تے میں پھر بھی معافی منگا گا میرے نال کو لڑے ایتھے اے تو کچھ بھی نہیں روڑا میرے گریوان تو پھڑ کے تے تھلے کھچ کے مارے تے جتی 100 مارے شرع پاک دا مسئلہ غلط ہوئے تے میں منت بھی کراں گا تے معافی بھی منگا گا تے یہودیت دے نظام دی حمایت ہوئے تے اساں کیماں تے ہو سکڑے ہیں لیکن کسے دے نال حمایت نہیں کر سکتے اے ساڈا ایمان ہے اساں نہ لڑن والے نہ جھگڑن والے تساں سانو یزیدی آکھو تساں سانو یزید دا حمایتی آکھو سانو چشتی بابے نے اے سبق دیتا ہے بابا مہر علی گولڈوی دے بوئے تے جڑا کتا بیٹھا ہے نا لکھاں یزید اس بابے دے کتے برابر نہیں ہو سکتے جاگے چ کوئی انج دی ترازو تے ترکڑی نہیں بنی جڑی یزید تے مولا حسین نو تول دی ہوئے یزید پلیت ہے حسین جنتی جوانا دے سردار ہیں سیدہ شباب اہل الجنہ ہیں اور گالے کلپ شلپ تے کلپ کاٹ کے تے بابا آساں میری گل سنو کنے فرقے نا دنیا تے ہیں کوئی نہیں میری گل سنو براؤ گل مکا دینا میں وہابیاں دا دیوبندیاں دا شیعہ دا مرزیاں دا سنیاں دا اپنے کتنے ملک چ فرقے ہیں کہ نہیں ہیں جماعت ہیں کہ نہیں ٹولے ہیں کہ نہیں تنظیمہ ہیں کہ نہیں کتنی جاگتے پہن ہیں نا وہابی جاوے بریلویاں دے جلسے چتے اون دی بنے گی جو بندی جاوے تے بنے گی شیعہ آ جاوے نہ دے مذہب جلسے چتے کدے سنے گا اساں مسلک کے حق اہل سنت و جماعت رکھنے ہیں تے صوفیاء بزرگان نے دین والا رکھنے ہیں بناوٹی بازارو ریڈی میڈ اساں نہیں رکھ دے اے میرے ہاتھ چ ڈنڈا ہے نا تے میں کسی فقیر دی بارگاہ چ لے آئے تے میں سنت سمجھ کے رکھ دوں حضور سرکار دی سنت سمجھ کے میں رکھیا ہے ساڈا جو تو مسلک ہی انجدا ہے تو انہوں میں پہلو گل کی تھی جڑے کتے دے آرام واسطے تے با یزید بستامی کھڑے ہوئے نے مینوں کوئی یہ آکھے بھی تم اپنی سوچ فکر تے عمل تے اپنا ضمیر تے نظریہ بدل لے کوئی مائی دلال جاگے چ جمیا کوئی نہیں جے مینوں کو آکھے بھی اپنی ذات تو غصہ کر کے لڑ پاؤ یہ مینوں سندر دے بابے سبق نہیں دیتا یہ ساڈے خواجہ محمد شفیع سرکار دا سبق نہیں آپ فرماندے نا گل حق دی رکے نہ تے ہاتھ کسے تے تاں کر کے اساں اپنے بیلیاں نو اپنے درویشاں نو اپنے پیر بھائیاں نو سختی نال منع کرنے تساں کسے دی محفل وچ جانا نہیں کیوں تساں چشتی صاحب دے دین اسلام دے قرآن خدا رسول دے کسے دے گل مخالف سنو گے تواڈے نام برداشت تو جھگڑا ہو گیا امت رسول وچ فتنہ پوے گا تساں نہیں جانا تے اپنے قرآن والے نو استاد صاحب اگلا جڑا اجلاس دے اندر فرمایا بھی میاں تساں جلے کراؤ تے او بندہ محفل کرا سکدا ہے جڑا بندہ کراؤن دی طاقت رکھدا ہو فسادی جھگڑے لو لڑائی یہ ساڈا اسلام نہیں اجازت دیندا
چلو چھڈو چھڈو صحیح انہاں دی گل صحیح ہے صحیح ہے انہاں دی گل صحیح ہے اساں میری گل سنو اساں انہاں دی گل نو میری گل سنو میں یہ جڑے بیٹھے نے کوئی رنجیت سنگھ دا کلمہ نہیں پڑھ دے ایک گرو نانک نو اپنا نبی نہیں من دے نبی تو بن دے نے رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اگر کوئی ساڈا اختلاف ہے اگر کوئی ساڈا ہے تو وہ صرف ہے نبی پاک دے شریعت دے احکام دی وجہ نال کہ کئی امور ایویں دے نے جڑے انہاں نوں یہ آکھدے نے جائز نے اساں نے بھی میاں نہیں اسلام اجازت نہیں دیتا ساڈا خدا رسول منع کرتے سمجھ نہیں لگی نے میں تانوں اپنے بیلیاں نوں آکھاں گا خبردار کسے دے جھگڑے چ پو نہ جو کرے تو انہوں سلام کر کے لنگ جاؤ قیامت دا قریب ہے فتنے نبی دی امت چٹھن گے جھگڑے فساد آپس چون گے قتل عام ہوئے گا روڈ بند ہون گے امت رسول ذلیل ہو سی ایک دوجے نو قتل کر کے تے او اپنا شہید آکھے گا او اپنا شہید آکھے گا تو انہوں میں منت کراں گا مینوں کو کرے جو مرضی سخت بولے تو سوندے نال نہیں بولنا مینوں گریوان تو پھڑے تے کھچے نبی دا دین صحیح شریعت سمجھاوے تے میں سمجھنا واسطے بیٹھا یہ رسول دے دین پاک دے نال متھا لا کے تے مینوں آکھے بھی تو میرے مگر چل تے جھلیا اچھا نبی دے دین دے ٹکڑے کھانے جڑا تساں مینوں ویلاں تے پیسے دتے نے گڈی دا کرایہ تے ہاتھ چوم دیو تے سارا کچھ کر دیو اے حلال ہی اودوں ہوندا جدوں صحیح نبی دا دین پورا بیان کیتا جاوے آساں تواڈے نال سو زندہ باد گل سن میاں زندہ باد توجہ کرو گل سن اونچی بولو سبحان اللہ اس کر کے میاں یا رسول اللہ دا نعرہ ہوئے تے بھاویں ختم نبوت ہوئے تے بھاویں حسینیت دا نعرہ ہوئے جننے نعرے نے ساڈے سنیاں دی روح ہے ایندے تو بغیر سنی دا ایمان کامل نہیں ہوندا اساں نہ ایندے تو چڑ دے تے نہ سانو چڑن دی لوڑ ہے اللہ تعالیٰ دے فضل و کرم نال تساں ساڈے نظریات واقف نہیں ساں انہاں بابیں دی اولاد ہاں جڑے یا رسول اللہ دا نام لکھیا ہوندا سی مسجد دے متھے دے اوتے تے جے کوئی بابا جماعت نال 4 دن لا کے آیا تے آندے اونے مٹاون دا ارادہ کیتا نا بھی یا رسول اللہ مٹا دیو تے شرک تے بدعت ہے تے ساڈے پیو دادے جان وار دیندے سن کدے یا رسول اللہ مٹاون نہیں دیندے سن اساں انہاں بابیاں دی اولاد ہیں سمجھ نہیں لگے نے اساں مٹان والے تو نہیں اساں بابیاں دی اولاد ہیں جڑے محراب دے متھے دے اوتے یا رسول اللہ لکھیا مٹان نہیں دیندے سن مسجد وکھری بننی گوارا کر لیندے سن یا رسول اللہ مٹانا اساں خود مٹ سکنے ہیں یا رسول اللہ مٹا سکدے بولو تے صحیح خود مٹ سکنے ہیں یا رسول اللہ مٹا سکدے بھاویں دنیا دی دولت دا مسئلہ ہوئے بھاویں دنیا دی کرسی دا مسئلہ ہوئے بھاویں دنیا دی حکومت دا مسئلہ ہوئے بھاویں دنیا دی نظام دا مسئلہ ہوئے بھاویں پیسے روپیے تے اسمبلی چ پہنچن دا مسئلہ ہوئے جو مرضی ہو جاوے اساں یا رسول اللہ دے پچھے میٹ سکنے آپ مٹا سکدے مولا علی سائیں نو حضور فرمایا صلح حدیبیہ دے موقع تے جدوں مشرکین مکہ نے اعتراض کیتا انہاں کہ جی اسا رسول منتے تے اسا پھر اختلاف کادا سی پھر جنگ تے روڑے کہہ دے سن تسا یا رسول اللہ دا نام مٹاؤ اے محمد بن عبداللہ لکھو تو سونے نبی فرمایا علی مٹا دے علی سائیں عرض کیتی ہے سونیا علی لکھ سکدا ہے رسول دا نام مٹا نہیں سکدا اسا علی والے ہیں تے ولی والے سمجھ نہیں لگے اللہ تعالی عمل دی توفیق بخشے لو جی سردار صاحب پہلی پیاؤں ہے کہ باب وارث شاہ آخری کلام چا سنا تے دعا منگی اچھی بولو سارے بے سبحان اللہ 15ویں والا نہیں 13ویں والا پچ جاوے تے بڑی گل ہے تساں 15ویں نوں روندے ہو اچھی بولو سبحان اللہ بابا وارث شاہ فرماندا ہے تے 13ویں صدی دا کچھ بولو سید وارث شاہ جی کچیچیاں میرے تے لو تے میرے تے نالے آ جے میں تے تہاڈا نکاح پھراں جنوں کچیچیاں آون بابا وارث شاہ جنڈیالہ شیر خان آپ دے دربار تے جا کے کچیچیاں لوے آپ فرماندے نے تے 13ویں
شدیدہ طور لگیا اٹھ گئی جان تو مہر میاں تھیاں پاپیاں تو موہ مر منگنی رنا مرداں تو گئیاں نی ویر میاں ہنڈی رن دا پتر دلیر بڑیا ہنڈی رن دا پتر دلیر بڑیا گلاں پرے وچ کر دائی وارش شاہن دورنی گدڑاں دے نیوی پا کے لنگ دے شیر میاں شاہن دورنی گدڑاں دے نیوی پا کے لنگ دے شیر میاں پھٹیا دودھ کدی نہ پی بھاوے سید منن والے بولو سبحان اللہ ولیاں دے منن والے بولو سبحان اللہ پھٹیا دودھ کدی نہ پی بھاویں یارا خاص اللہ دا نور ہووے چل دی پھر دی رن نہ کدی کر لیں شکلوں صورتوں بھاویں ہور ہوئے اللہ بس نہ تو سکرو میں نو قاری صاحب قبلہ فرمایا سی سائیوال والا واقعہ میں آپ نے عرض کیتی حضور میں 70 واری سنا بیٹھا گے تے ہون بیلی بار بار وہی سنن گے تے پھر وہ چنگا کوئی نہیں لگدا تے حضور دی محبت دل چوبے نا تے اللہ تبارک و تعالی اپنی رحمتوں دے شامل حال رکھ دے حضور دی محبت نہ چھڈو یہ روح ہے ساڑی نماز دی روزے دی داڑھی دی پاگ دی تقریر دی بیان دی خطاب دی واز دی نصیحت دی تلاوت دی وہ سارے عمل دین دے بے روح ہوندے نے تے مردہ ہوندے نے جدے وچ رسول اللہ دی محبت نہ ہوئے اس کر کے اللہ تبارک و تعالی جل مجد الکریم عمل دی توفیق بخشے جو صحیح بیان کیتا ہے او دیتے عمل دی توفیق دے وے جو کمی کوتاہی غلطی کر بیٹھا سونا رب نہ دنیا چ پکڑ کرے نہ آخرت چ عذاب دے وے میری وجہ نال میری ذات دی وجہ نال جے کسے دا دل دکھیا ہے تے میں معذرت کرنا جے خدا رسول دے دین دی وجہ نال دکھیا ہے تے انہوں میں آکھاں گا اپنی عقل دا علاج کرا خدا رسول کو معافی مانگ ایتھے دنیا 4 دن دی ای تے مولا دے دربار چ ہمیشہ دی ابدی زندگی ای او دی بارگاہ چ پیش ہونا ہے تے رب حساب لینا ہے اللہ تعالی عمل دی توفیق بخشے واخر دعوانا الحمدللہ